بادشاہ کول کہن دا محتاج نہیں، تیری شام وچ وی بیٹھی ہے ساڈے تے راضی ہے۔ نبی دی بیٹی حدیث سے کسا دی بتو دے۔ میں اپنی بات، میں اپنی نوکری شروع کر دی، اساں آپ بانی ہیں، میں صرف تھوڑا جہا مسائل بھی پڑھنا ہے۔ نبی دی بیٹی حدیث سے کسا دی بتو دے، ملنگ جی نے علی دی بیٹی کربلا دی بتو دے۔ سید بیٹھے مینوں معاف کرائے، جو حدیث سے کسا دی بتو لئی اوپ گھر آ کے مارا نے، کربلا دی بتو لئی انہوں گھر بنا کے مارا۔ مجال میں سارے راتوں کو تھوڑا پڑھنا ہے، میں سد کے جاوا۔ قرآن دی عزت دی قسم ہے، محمد دی دھی مسلے تے بیٹھی ہے، میں تو دیکھے نہیں اینو علی سامنے نظر ہے نا، اوکھی اٹھی ہے محمد دی دھی قدمہ تے عدل آکے، یا علی منگدیاں میں نو خالی نہ ولے، میں دے ٹر ونجڑ تو بعد ڈھیر ساریاں شادیاں کرے، میں کر چھوڑے علی وجہ پوچھئے تیرے بعد بتون میں علی شادیاں کراں، فرمائے وجہ جتنیاں ڈھیر شادیاں ہو سن میری اندھیاں دے بھرا دیا دا ہو سن، یا علی جے بھرا نہ ہو میں تو مسلمان کبھو مرے دے، یا علی نہیں بلدا ہو بیٹھے رہے اندھے میں چپ کر کے کھڑی رہی ہے۔ مجال دویں بھرا نانے دی قبر تے آئیں، حسن امیریں حسین کربلا دا غریب ہے، حسن مولے جواب نہیں ہے، شبیر فرمائے تو امیر ہیں تے میں کربلا دا غریب ہاں، نانے دی قبر کوہانا اللہ کے رو رو کے بیٹھا دا نانا بلیندا جو نے سوال دا جواب دے، میں کوئی مدینے چوکھا نہ بنا، مدار پھٹ گئی نبی مدار چپا رہے بھائی ودا کیا دے، آؤ میں کربلا دا دسب جڑا آدھے نانا جھولی چ نہیں بامنا، آج موڈیاں تے سوار نہیں ہوں، نانا سوال دا جواب دے، اے مدینے دا شہر کہن دے، فرمائے تیرے نانے محمد دا جھن پیے مٹیاں تے مہر نبوت دا سوال، قدمہ تے ہاتھ لا کے دے نانا جے مدینے دا شہر کہن دے پھر میری ماں کو کیوں مارا لے، نانا نہیں بھول دا کیا بات ہے۔ مجال صحیح مجال آدھے ٹر جاؤ، ماں دنیا تو ٹر گئی نے، ملنگ اپنی حویلی ہے بابا جی، دروازے بند، فضا فرمے ہر کوئی آوے تے ہی کو حسائے نہ آوے، تھوڑا جی میں ایک دعوات کو لے کے وینڈ کراں، اما میدا منہ کر گئی، فرمائے جی تیرا منہ کر گئی ہے، قرآن دی عزت دی قسم میں دیوار تے متھا لا کے روندا بیٹھے کربلا دا غریب، او جوانا غسل ملے کربلا دا غریب دور روندا رہیے، کفن ملے کربلا دا غریب دور روندا رہیے، ممبر دی قسم جنازہ تیار کلمہ تے ہاتھ لاؤ کے آدھی یا علی،